بھائی جان کہ ہن ازل توں لکھیاں لیکھ دے وچ ابھو ساہیاں تے کلہیائیاں۔ اور اکھیں تانگھ دی سیخ تے ٹنگیاں ہوئیاں تے نہیں سکھ دیاں نیندراں آئیاں۔ گھگھ وسن تے کھیڈن ہسن دیاں ساتھ ورلیاں گھڑیاں آئیاں۔ سانوں مظہر روون موہری ڈھیہہ گئے تے ہاسے آپ رلا لئے سائیاں۔ بھائی جان کہ رل ونجن اچ جرم کسے دا نہیں، اساں آپ سہیڑیاں سنگتاں۔ واہ واہ۔ اور ڈلے بخت اچ ذکر اساں دا سن کے تے انہاں آکھیا کیہڑیاں سنگتاں۔ واہ۔ تے ساڈے اوکھے وقت اچ کج بنسن تے ہاسے آہدے جیہڑیاں سنگتاں۔ جتھے بنیاں مظہر اتھائیں بڈیاں کاغذ دیاں بیڑیاں سنگتاں۔ واہ۔ ساڈا 18 سال اے۔ جیو۔ اسے لال نوں ویکھیو سائے قسمت مڑ کسدیاں برچھیاں نال اے۔ دوبارہ، دوبارہ بھائی جان۔ مڑ۔ جینوں پال لیاندا سین میری پورے اسد 18 سال اے۔ اسے لال نوں ویکھیو سائے قسمت مڑ کسدیاں برچھیاں نال اے۔ ہتھیں اپنے تاں تل ہنک ولائیوس، میری سین دا صبر کمال اے۔ جیہدا خاک شفا بن خون گیا، او پیر حسین دا لال اے۔ اس توں بعد دو شعر، مہربانی۔ ہن ازل توں سیکے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ مہربانی۔ ہن ازل توں سیکے لیکھ دے وچ، ساری زندگی سڑیاں لوئیں تے۔ نگھے جھاڑ وی اسد سک سڑ گئے، سدھراں دیاں سکیاں بھوئیں تے۔ پھل باغ دے مالی ترنڈ چھوڑے، کراں شکوہ کیوں خشبوئیں تے۔ نہیں ڈیندے حق حقداراں نوں، اتھے باٹ ونڈیندن روئیں تے۔ اتھے باٹ ونڈیندن روئیں تے۔ مہربانی، مہربانی ڈاکٹر صاحب، مہربانی، مہربانی استاد جی، تہاڈی داد تے میرے کنے اعزاز توں گھٹ نہیں۔ اس توں بعد شعر ہے کہ عقیدتاً والد صاحب نوں کہ توں سنگت دے چھیڑ دا چھیڑو ہاؤں، تے ہاؤں رکھدا چھیڑ سنبھال اے۔ میں کی کرنا ہے؟ تیری سنت سمجھ کے کردا رہساں، اے رسم ادا ہر حال اے۔